السلام علیکم دوستو، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او، خوش او؟ ایہہ دوستو، آپاں پانی لگا رہے آں جی اپنی کپاس نوں۔ ایہہ ماشاءاللہ کافی اچھیاں چنائیاں ہو چکیاں نیں۔ پھوٹ کافی کر گئی، فیصلہ ایہہ کیتا وی ایہنوں کٹ کے ایتھے مکی نہ لگائیے۔ پہلاں تاں ارادہ سی وی مکی لائیے۔ ماشاءاللہ جیہڑی ہن صورتحال ویکھی اے کہ فروٹنگ واہوا کافی ایہنوں ہو رہی اے۔ اگر بالفرض ایہنوں کوئی خوراک خروک دتیاں کوئی 15 من، اگر 20 من ہور نکل جائے ایتھوں، تاں میرے حساب دے مطابق اوہ اپنا مکی نالوں بیسٹ ہیگی۔ 15 من وی نکلے تے 1.25 لکھ، 1.5 لکھ روپے دی تقریباً کپاہ بن جانی ہیگی۔ ایہہ جیہڑی مکیاں لگیاں کھلوتیاں نیں، جنی لگدی وی مکی، میرے خیال ویسے ای ایہدا کم ہو جانا ہیگا۔ باقی اللہ تعالیٰ دی ذات پاک اپنا سامان چ رکھے ساریاں نوں، اچھی روزی ملے ساریاں نوں۔ ہر بندے دی ایہی نیت ہوندی اے وی یار محنت کریے، کسے پاسوں کوئی چار آنے آ جان، کوئی روزی بن جاوے ساڈی وی۔ لیکن جیہڑے ملکی حالات نیں، اوہ بڑے ڈینجرس اور خطرناک ہیگے نیں۔ آن والا ٹائم کوئی زراعت دے حوالے نال اچھا نظر نہیں آ رہیا۔ تے باقی ایہہ آپاں یوریا اک گٹو نوں فلڈ کیتا۔ ایہہ ہومیو کسڑ پئی ہیگی اے نال، کوئی 10-12 لیٹر ایہنوں اوہ فلڈ کردے پئے وی اس نال گروتھ واہوا اچھی کر جاوے، تاکہ جلدی جیہڑی ایہنوں پھل گڈی لینی اوہ لے لوے۔ تے کل سپرے کیتی سی۔ باقی شائننگ جیہڑی فصل دی تہاڈے سامنے ہیگی اے۔ تے thanks for watching جناب۔